مسجد سے باہر جو حضرات کھڑے ہیں یا بیٹھے ہیں وہ مسجد کے اندر تشریف لائیں۔ یہ جنوبی سائڈ پہ جگہ ہے، پنکھے ہر طرف لگے ہوئے ہیں۔ میں اب بلا تاخیر اپنی جماعت کے مرکزی مبلغ مفسر قرآن، جن کو اللہ نے خطابت کا منفرد ملکہ عطا فرمایا ہے، میری مراد علامہ احمد شعیب خان صاحب ہیں، ان کی خدمت میں گزارش ہے کہ وہ تشریف لائیں اور سامعین کو اپنے مخصوص انداز سے محظوظ اور مستفید فرمائیں۔ کم کرو، بہت موٹا کرو، اونچا کرو۔ الحمد للہ الذی نزل الفرقان والصلاة والسلام على سيد الإنس والجان، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لقد صدق الله رسوله الرؤيا بالحق، لتدخلن المسجد الحرام إن شاء الله آمنين محلقين رؤوسكم ومقصرين لا تخافون۔ الآية۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ روشن۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدر محفل یادگار اسلاف حضرت مولانا قاضی نذر محمد علوی صاحب زید مجدہ، دیگر قابل صد احترام ذی قدر علماء کرام، معززین محلہ، دوستوں، بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، اسلامی سال دے آخری مہینہ ذی الحجہ دی 18 تاریخ دی مناسبت نال سارے محترم بھائی خواجہ محمد اسلم صاحب دی اے تمنا ہے کہ چونکہ 18 ذی الحجہ اے کامل الحیاء والایمان الشہید المظلوم ہینا تلاوت القرآن امیر المومنین حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ دا یوم شہادت ہے. اس مناسبت نال ساری اس جامع مسجد دے اندر ایک دینی پروگرام دا اہتمام ہونا چاہیے. الحمدللہ وعدہ دے مطابق رب العالمین نے حاضر ہونے دی توفیق عطا فرمائی. اے مسجد اور مدرسہ ساڈا مادر علمی ہے. اس نال ساڈا ایک انس، اے ساری ایک طبعی کیفیت ہے. جس ویلے بندہ اس مسجد اور مدرسہ دے اندر حاضر ہوئے تو ساری پرانیاں یاداں اثر نو تازہ ہوئے دیاں. اور میں دوستانوں اے جملہ سنینا ہونا کہ ملک بھر دے طول و عرض دے اندر میرے سفر اور دروس قرآن مجید دا سلسلہ اس دے اندر اس مسجد اور مدرسے دوی صدقہ بطور جاریہ شامل ہے. اہل محلہ نے جری ساری خدمت کی تھی، ساری اس دینی کوشش دے اندر او بھی برابر دے ثواب دے اندر شریک ہیں. اللہ کریم اے خدمتاں قبول فرماوے. تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم نے 6 ہجری دے اندر سویرے دی نماز پڑھا کے ایک نمار صحابہ کرام والے پاسے چہرہ انور پھیرا اور آپ نے فرمایا کہ جیری رات گزریے تواڈے وچوں کہیں بندے کوئی خواب تا نہیں ڈٹھا؟ نہیں اللہ دے محبوب، ساڈے وچوں کہیں بندے نو خواب نظر نہیں آیا. آپ نے فرمایا کہ ایک خواب رات میں ڈٹھا ہے کہ تساں صحابہ کرام دی جماعت نو نال لا کے اساں عمرہ ودے کرینے ہیں اور بعض صحابہ کرام نے اپنے وال کتروین اور بعض صحابہ کرام نے سر دے وال منوا چھوڑے تھے. اے جن والے خواب صحابہ کرام سنا تا 6 سال تا جرا فراق اور جدائی ہے بیت اللہ شریف دی صحابہ کرام دی دل دے اندر او تڑپ دوبارہ بیدار ہو گئی. بخاری شریف دے لفظ رؤی الانبیاء وحی رواہ البخاری. انبیاء علیہ السلام نو آمن والا خواب اے اللہ دی طرفوں وحی ہوتا ہے. خواب دیاں قسمہ ہن 3. انسان نہیں دے ٹائم جری گل بات کرے، جرا کم کار کرے تے اوہ شے رات نو خواب دے اندر نظر آوے تا اس نو سڈینے نفسانی خواب. اگر خواب دے اندر بندہ اپنے آپ نو کوئی چنگا کم کرے دا ہویا دیکھے اس نو سڈینے رحمانی خواب. اور اگر اللہ نہ کرے انسان کوئی گناہ دا کم کرے دا ہویا اپنے آپ نو خواب جی دیکھے اس نو سڈینے شیطانی خواب. اے خواب دیاں تقسیمہ ہن سادے بارے وچ آپ صلی اللہ علیہ وسلم اور آپ تو پہلے جتنے بھی انبیاء کرام گزرن اللہ دے ہر پیغمبر دا خواب سچا. صحابہ کرام جس ویلے جذبہ بیدار ہویا
اللہ دے محبوب چلیے آپ صلی اللہ علیہ وسلم روانہ قرآن دا انداز ہی فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق سورت دنا سورت الفتح 26واں پارہ تے آیت نمبر 27 میرے سامنے کھلی ہوئی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم تقریباً 1,000 صحابہ کرام دے لشکر نال پہنچے ذوالحلیفہ دے مقام تے۔ اج اس دا نام ہے پیر علی۔ مدینہ طیبہ جو جس ویلے انسان عمرہ کرن واسطے روانہ ہونے لگے تا اتھا انسان غسل کر کے احرام بنے دے تے عمرے دی نیت کریں دے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام نے غسل کی تے احرام دیاں چادراں پا چھوڑیاں، احرام دی چادراں نال ایک تا سبق تازہ ہوئے کفن والا، احرام دی چادراں نال دوجا سبق تازہ ہوئے اللہ کریم دے سامنے سارے انسان برابر۔ جیرا بندہ بھی کی ہے حج کرن واسطے یا عمرہ کرن واسطے، چھوٹا ہے یا بڑا، امیر ہے یا غریب، اللہ توفیق دیتی ہے احرام دی چادراں دے اندر۔ آپ صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک تے اے الفاظ جاری ہو گئے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک۔ یہ الفاظ پڑھتے پڑھتے صحابہ کرام دے قافلے نال آپ صلی اللہ علیہ وسلم پہنچ گئے مقام شمیسی ہوتے ہیں۔ آج جس نو مقام شمیسی کھائیں دے اس ویلے نہ ہی مقام حدیبیہ۔ آپ صلی اللہ علیہ وسلم تے صحابہ کرام دے کول کوئی ہتھیار نہیں، صرف اتنے قدر ہتھیار جرے سفر دے اندر ضرورت ہوئے نا، جانوراں دے حملے دا خطرہ ہوئے ہے، انہاں دا دفاع کرن واسطے ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم جس ویلے حدیبیہ دے مقام تے پہنچے مکہ والا نو پتہ چل گیا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم صحابہ کرام دی جماعت نال داخل تھیونا چاندن مکہ مکرمہ دے اندر، انہاں فیصلہ تے تہیہ کر چھوڑے آپ صلی اللہ علیہ وسلم عمرہ دا نہیں کرن دیونا۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم فاروق اعظم رضی اللہ عنہ بلائے ہیں، حضرت حاضر مکہ نال گل بات کرو، اساں لڑائی کرن دے ارادے نال نے عمرہ کرنا ہے تے واپس چلا وجنا ہے۔ حضرت عمر رضی اللہ عنہ عرض کی تھی حضرت میں ذرا جلالی مزاج دا بننا متا میں ون کے گل بات کراں تے او جواب دے میں الٹا تے میں آگیا جذباتی تا معاملہ بگڑ نہ ونجے، کیا کرنا چاہیے؟ میرا حکم ہوئے تا میں حاضر تے مشورہ میرا یہ ہے کہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ بھیجنا چاہیے، کیونکہ حضرت عثمان دے بڑے احسان ان مکے آنا تے سارے علاقے دا محاورہ منہ کھاوے تے اکشر ماوے۔ ہو سکتا ہے متا حیا کرنے ہوئے حضرت عثمان دے پچھلے احسانات دا دیکھ کے تے اجازت چلے میں عمرہ ادا کرن دی۔ حضرت عثمان نو بلاؤ، آگے حضرت عثمان تو سمجھ کے مکہ اللہ نال گل بات کرو، اساں لڑائی کرن دے ارادے نال نہ، سارے کول کوئی زائد اسلحہ تے ہتھیار نہیں۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ پہنچے۔ حدیث پاک دی کتابوں وچ کہ جس ویلے حضرت عثمان رضی اللہ تعالیٰ پہنچے مکہ مکرمہ دی حد وچ اپنے پترے ابان ابن سعید نال ملاقات ہو گئی ہے تے ابان ابن سعید آکھن لگے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ تو سودا ساری برادری دا نک کٹا چھوڑے۔ کیا ہو گیا بھائی؟ کیا نک کٹا چھوڑے؟
अब्बान इब्ने सईदा खनगा हजरत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु कि तुसां अपनी चादर दा कपड़ा गिट्टां कोल उत्ते रखा होया है ते असां बड़े सरदार कबीले दे बंदे हैं, असां अपना कपड़ा गिट्टां तो थल्ले रखेने होने, जल्दी करो कपड़ा गिट्टां तो उत्ते करो, मक्किया ना टेकिदा सारी बिरादरी दा नक कटी वजना है। हजरत उस्मान रज़ी अल्लाह तआला फरमावन लगे है तानू बिरादरी दी इज्जत दी लगी हुई है ते मैं हजरत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु आप सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सुन्नत दी लगी हुई है। सवाल ही पैदा नहीं होता। अब आप हदीस पाक सुनिए, इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाए मा अस्फला मिनल काबैन मिनल इज़ार फफिन्नार, जेकर कपड़ा गिट्ठा तो तले होया मरदा अल्लाह करीम एक गिट्टे दिहाड़े क़यामत दे जहन्नम दी बात दे अंदर सड़े सी। अलमिया ये कि सादे अहबाब नमाज जिस वेले शुरू कर लगते हैं उस वेले तक कपड़ा गिट्टा तो उत्ते कर छोड़ा ते जिस वेले सलाम फेर के फारिग थी के टुरन लगा ते बद कपड़ा गिट्टा तो तले कर छोड़ा। अहबाब शरीयत दा मसला मर्द वास्ते है कि मर्द दा कपड़ा हर वक्त गिट्टा तो उत्ते होना चाहिए, ये नहीं हो सकता। अच्छा चलो अब मेरे नाल घर चलो, हजरत उस्मान नु विला के ते पितरेर घिन गया घर ही ताकि मक्के वाले बंदे न देख सकन फिलफोर ते गल बात त्रै दीवार उथई थी दी रही। हजरत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु नाल मक्के वाले आखन लगे हजरत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु आप तवाफ करना चाहते हो तो कर गिनो, उमरा करन दा इरादा ता कर गिनो, ए ना खोजो आमना दे लाल सल्लल्लाहु अलैहि वसल्लम नु तवाफ करन दियो। सवाल ही पैदा नहीं होंदा असां जाना कुर्बान कर छोड़ने ना आप सल्लल्लाहु अलैहि वसल्लम नु मुरादा नहीं करने वाला। हजरत उस्मान रज़ी अल्लाह तआला दा जवाब है कि मैं भी है, मीना भी है, सागर भी है, साकी नहीं, मैं भी है, मीना भी है, सागर भी है, साकी नहीं, जी में आता है लगा दे आग में खाने को हम, जेरा कम आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने नहीं करना वो कम में हजरत उस्मान ने भी नहीं करना। इशातु तौहीद व सुन्नत ले साडे कोल बहुत बड़ी दलील हथे आ गई है कि जेड़ा काम आमना दे लाल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दीन ते सवाब समझ के नहीं करना वो कम में हजरत उस्मान रज़ी अल्लाह तआला भी नहीं करना। त्रै निहारा गल बात चलती रही, बस इथई मैं चंद गुजारिशात सुनावणियां। असल बयान तो होना है साडे मेहमान मोहतरम हजरत बंदियालवी साहब दा। त्रै निहारा दे अंदर 15 नमाज़ां बनदियां। अब आप इंशाअल्लाहुल अज़ीज़ ए अल्लाह करीम दी मेहरबानी ते रहमत है साडी जमात दे उते साडा अकीदा अल्लाह दे कुरान आला ते आमना दे लाल सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सच्चे फरमान आला। हालात ही कि सहन ये बन चुका है कि असां जेरे अमाल करे ने हैं आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ते पेश थी ने। त्रै निहारा दे अंदर तो 15 नमाज़ां बनदियां आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ते अगर अमाल पेश थींदे होंदे जिंदगी दे अंदर तो इमामुल अंबिया तक जिस वेले खबर पहुंची कि हजरत उस्मान शहीद हो चुके न आप सल्लल्लाहु अलैहि वसल्लम 1400 तो ज्यादा सहाबा किराम तो बैयत की दी कि असा हजरत उस्मान दे खून दा बदला घिरना है। सहाबा किराम बैयत की थी, रब्बुल आलमीन तो रजा दियां टिकटां जारी कर लीतियां। लक़द रज़ियल्लाहु अनिल मुमिनीना इज़ युबाशिऊनका तहता शजरा, मैनू अल्लाह उमर दी कसम है उन्हां ईमानदारां ते मैं अल्लाह राजी हो गया तेरे किकर दे दरख्त ले आप सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दस्त मुबारक ते बैयत पे करे ने हन। बैयत मुकम्मल थई, आप सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरत उस्मान दी शहादत दी खबर सुन के सहाबा किराम तो बैयत की दी ते हजरत उस्मान तो जिंदा मौजूद इन मक्का मुकर्रमा दे अंदर 8 मील दा फासला बनदा है। अगर हजरत उस्मान रज़ी अल्लाह तआला दियां नमाज़ां, हजरत उस्मान दा जिक्र, हजरत उस्मान दे अस्कार, हजरत उस्मान दी तस्बीहात नेक कमाल आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ते पेश थींदे होंदे जिंदगी दे अंदर तो आमना दे लाल नूं सहाबा किराम तो बैयत घिनण दी जरूरत
قرآن پاک دے الفاظ سورت دنا سورت ہود 12واں پارہ رب العالمین فرمیندے وَلِلَّهِ غَيْبُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَإِلَيْهِ يُرْجَعُ الْأَمْرُ كُلُّهُ آخری آیت میرے سامنے کھلی ہوئی ہے سورت ہود دی ہے آسمانہ دے اور زمین دے غیب دا مالک صرف اللہ ہے تے سارے اعمال اللہ کریم دو پیش سینے نا آپ صلی اللہ علیہ وسلم دا حسینہ وچ واسن ہونا برحق جمیلہ وچ اجمل ہونا برحق شریفہ وچ اشرف ہونا برحق آپ دا کریمہ وچ اکرم ہونا برحق شان دے مقام دے رتبہ برحق ہے لیکن سارے اعمال دا پیش ہونا اے صفت صرف اللہ کریم دا حق ہے قرآن پاک دے الفاظ 22 سپارے وچ اے میرے سامنے سورۃ فاطر کھلنی ہوئی ہے 22 سپارہ اتھا قرآن پاک دا انداز کیا ہے تے آیت نمبر 10 رب العالمین فرمیندن الیہ یصعد الکلم الطیب اے حوالے تے میں اولی رکھی ہوئی ہے جتنے بھی کائنات دے اندر پاک کلمے ہی نا سارے دے سارے اللہ دے دربار پیش تھی نے ذرا خیال جرا جملہ سناونا ہے اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید توجہ سے رہا جملہ سناونا چاہتا حباب نو جرے درود شریف والے کلمات اساں پڑھتے ہیں اللہم صلی علی محمد آخر تک اللہم بارک علی محمد آخر تک درود شریف والے کلمے بھی پاک نا تے اللہ کریم دے قرآن دا فیصلہ ہے پاک کلمے سارے دے سارے اللہ دے دربار پیش تھی نا اس واسطے ساڈا عقیدہ قرآن دے مطابق یہ ہے کہ انسان جرے درود شریف دے الفاظ پڑھ دے اے پاک کلمے اللہ دے دربار پیش تھی نا البتہ اگلی گل جس ویلے پاک کلمے اللہ دے دربار عرض کریں ہیں اللہ نبی سونے دے رحمت نازل کر آپ صلی اللہ علیہ وسلم دے برکت نازل کر اللہ بندے دی دعا قبول کر کے اے پاک کلمات والی اپنے حبیب صلی اللہ علیہ وسلم دے رحمت دے برکت بھیج چھوڑے دے اب آپ عقیدہ رکھے اٹھے قرآن دے مطابق تے سارے جماعتی دوستانوں میری اپیل ہے اللہ تنا اچھا چامنا ہے اس زمین مسجدی دہاڑے قیامت دے توڑے میرے حقی گواہی دے سی قرآن پاک دا فیصلہ کیا ہے کہ پاک کلمے قید دربار پیش سینن جس ویلے درود شریف والے کلمے پاک ہیں وقت میری گزارش اللہ تنا اچھا چامن دی اے درود شریف والے پاک کلمے بھی قید دربار پیش سینن اللہ قبول کر کے اپنے حبیب دے رحمتاں دے برکتاں بھیج چھوڑے دے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا حضرت بلال رضی اللہ تعالیٰ ایڈا سا تیرا نیک عمل کرنا انہیں ہے اللہ کریم نے میں نے جنت دی سیر کرائیے جنت دے اندر میں نے اگو جتیاں دی آواز سنائی دی گئی ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جبرائیل میکائیل اگو جتیاں دی آواز جنت دے اندر کہہ دیاں دی پئیے ہے وہاں وزیرہ نے عرض کی دی ہے جبریل تے میکائیل آسمانہ دے وزیر حبیب کبریا صلی اللہ علیہ وسلم توڑا غلام حضرت بلال رضی اللہ تعالیٰ نو پردہ زمین تے جتیاں دی آواز بہشتے پری نیچان دی پئیے کیا عمل کرے نا انہیں دوستوں جھگڑے دی بات ہی نہیں دین تا سمجھن سمجھاون دا نہ ہے آپ صلی اللہ علیہ وسلم دی زندگی مبارک وچ اگر حضرت بلال رضی اللہ تعالیٰ دے عمل آپ دی خدمت دے اندر پیش تھی دے ہوندے ہیں تا حضرت بلال دو پوچھن دی کوئی لوڑ نہیں حضرت بلال کیرا عمل کرے نہ انہیں
حضرت بلال رضی اللہ تعالیٰ ورد کی تھی حضرت جیرے ویلے وضو میں نہ ٹوٹ ونجے تازہ وضو کر کے 2 یا 4 رکعت نوافل تحیت الوضو دی نیت نال پڑھ گھننا آپ صلی اللہ علیہ وسلم فرمایا شاید یا وجہ تیری جتیوں دی آواز میں بہشتے برینی سن کے آیا اللہ دے نام محبت نال چامن دی درخواست سارے دے سارے نیک کمال کہنے درباری پیش تھی نے نا لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ اِذْ يُبَاشِرُونَكَ تَحْتَ الشَّجَرِ 2 درختاں دا ذکر ہے بڑا عجیب انداز نال قرآن وچ پہلا پارہ سورۃ سورۃ البقرہ یہ میرے سامنے سورۃ البقرہ کھلی ہوئی ہے اللہ کریم فرمائے آیت نمبر 35 دے اندر اور رب العالمین فرمائے وَلَا تَقْرَبَا هَذِهِ الشَّجَرَةَ فَتَكُونَا مِنَ الظَّالِمِينَ حضرت آدم تے حوا جنتی جتوں مرضیاں دی ویکھاؤ جتنا مرضیاں دی ویکھاؤ لیکن خیال کریں اس درخت دے نیڑے نہیں منجنا حضرت آدم علیہ السلام بھول گئے قرآن پاک دے الفاظ وَلَقَدْ أَهِدْنَا إِلَىٰ آدَمَ مِن قَبْلُ فَنَسِيَا وَلَمْ نَجِدْ لَهُ وَزْمًا یہ سورۃ طٰہٰ میرے سامنے کھلی ہوئی ہے تے آیت نمبر 116 حضرت آدم علیہ السلام بھول گئے درخت میوہ کھا بیٹھے تو ساہن جنت نہیں رہ سکتے ایک درخت ہوئے جرا حضرت آدم تے اما حوا دے جنت جو نکلن دا سبب بن گیا ہے تے ایک ککر دا درخت ہوئے جرا 1,500 صحابہ کرام دے جنت دے اندر داخل ہومن دا سبب بن گیا ہے ہندو ہے درخت فرمایا میں نے اللہ عمر دی قسم ہے میں اللہ کریم راضی ہو گیا تیرے ایماندار حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دی خبر سن کے آپ صلی اللہ علیہ وسلم دے دست مبارک دے بیعت میں کرنے آنا جس ویلے بیعت مکمل تھئیے آپ صلی اللہ علیہ وسلم نے کھبے ہاتھ مبارک دا اشارہ کیتے ہیں فرمان لگے ہاں ید عثمان لوگو یہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ دا ہاتھ ہے آپ نے کھبا ہاتھ مبارک سجے ہاتھ مبارک دے اتے جے رکھے حضرت عثمان دی طرفوں میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم بیعت پیا کرینا تاکہ بیعت ثواب حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بھی اللہ پہنچا چھوڑے مسئلہ سمجھائے مسئلہ خبر دا مشہور تھا یہ حضرت عثمان شہید تھی گئے تے آپ صلی اللہ علیہ وسلم حضرت عثمان دی طرفوں بیعت پہ کرنے اگر ایک بندے دی عمل دا ثواب دوجے بندے نو نہ ملتا ہوگا تو آپ صلی اللہ علیہ وسلم حضرت عثمان دی طرفوں بیعت کرن دی کوئی لوڑ نہیں ایصال ثواب پر حق ہے لیکن ہوئے شریعت طریقے دے مطابق المیہ ہے کہ لوگاں رسم رواج بنا کی دن رسم و رواج نال عمل کرنا لینو ثواب نہیں پیا ملتا دوسرے تکی میں پہنچی بیعت مکمل تھئی تے عجیب گل ہے اللہ فرمایا میں نو اللہ عمر دی قسم ہے میں اللہ راضی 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 یہ حضرت عثمان دی دھڑتے ہی میں پہ کرے نا تے دوستو جملہ سنے ہے اللہ حضرت عثمان دے بھی راضی اس دا انداز حدیث پاک میں سبق روک چھوڑا ہے درمیانی حدیث پاک آپ صلی اللہ علیہ وسلم گھر تشریف کھنین صدیقہ کائنات رضی اللہ تعالیٰ دی خدمت کوئی کھامن دی شے ہے حضرت کوئی کھامن دی شے نہیں کوئی شے نہیں حضرت فاقہ آپ صلی اللہ علیہ وسلم انہاں قدمہ نال واپس چلے گئے مسجد نبی شریف حضرت عائشہ رضی اللہ تعالیٰ بیان فرمینین میں جڑے حجرے دا پردہ چاگے نٹھے آپ صلی اللہ علیہ وسلم رب العالمین دے درباری دعا پہ کرے نہن بڑی عاجزی دن کے ساری نال اللہ فاقہ ہے میرے ہوتے گھر دے اندر بھی فاقہ ہے تو فاقہ نہ ٹھولے تیرے بغیر سارے فاقہ دور کرنا لاہور کوئی نہیں
دروازہ کھڑکا. امی جان بیان کرے نے میں پوچھے من دخل بار دروازے کے کون ایک کھڑکڑایا ہے. پارو آواز نہیں آنا عثمان میں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کی میں آئے ہو آپ صلی اللہ علیہ وسلم نال ملاقات کرنی ہے. حضرت عائشہ فرمایا آپ صلی اللہ علیہ وسلم میں مسجد گئے ہوئے یہ ٹائم تھا نہیں نماز دا. خیر کہے کہ تھوڑی دیر پہلے آپ تشریف ہنین آپ نے پوچھا کوئی کھامن پیمن دی شے میں کہ کوئی بھی نہیں. آپ انہاں قدمہ نال چلے گئے رب العالمین دے درباری دعا بیٹھے کریں بکا عثمان. یہ حالت سن کے حضرت عثمان نے رو دیتا ہے. انہاں قدمہ نال چلے گئے آٹا گھن کے گھیو گھن کے کھان پیمن دیاں چیزاں گن کے حدیث پاک کی چاہے. تھوڑی دیر بعد واپس ہیں حضرت عائشہ رضی اللہ تعالیٰ دی خدمت اندر پیش کی دیاں نے فرماون لگی اماں تانوں اللہ دی قسم دے گیا تھا تیرا دی گھر دے اندر کھان پیمن دی شیاں مک ونجنا. سب تو پہلے میں حضرت عثمان نو اطلاع کرنی ہے آپ صلی اللہ علیہ وسلم دے فاقے ہوئے نا تب میں حضرت عثمان دی دولت دا کیا فائدہ. آپ تشریف ہے اس سامان کی تو آیا اس سامان تھوڑی دیر پہلے تک ہو نہیں. حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے حال سنایا. حضرت توڑے ونجن دو بعد حضرت عثمان ہیں حال پچھانے میں حال سنایا. یہ سامان دے کے گئے انہاں قدمہ نال حدیث پاک کی چاہے آپ صلی اللہ علیہ وسلم پچھو تے مڑ پہ ہے. امی جان بیان کریں دی میں حجرے دا پردہ چاہ کے ڈٹھے آپ صلی اللہ علیہ وسلم دعا بیٹھے منگنے آنا اللہم انی رسیت ان عثمان فرزان ہو فردان ہو. اللہ میں حضرت عثمان دے راضی ہاں حضرت عثمان دے راضی ہاں حضرت عثمان دے راضی ہاں. ترے بار فرمایا نے اللہ میں زمین تے راضی ہاں تو عرش برین تے راضی ہو جا. ہن جملہ سنے احباب اللہ حضرت عثمان تے راضی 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 ہے. تے کتنا راضی ہے کہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ دی حمایت تے تھڑ چا کرے اللہ اس تے بھی راضی. یہ میں 1,500 تقریباً صحابہ تے اللہ راضی ہو گیا. درمیانی چھوڑ گا امی جان بیان کرے دیئے صدیقہ کائنات رضی اللہ تعالیٰ عنہ آپ صلی اللہ علیہ وسلم تشریف فرماہن میرے حجرے ویچ پنڈلی مبارک تو کپڑا تھوڑا چبا ہوئے ہیں. معاف کرے اساں کھیجاں دے مخالف نے اساں بے پردگی دے مخالف ہیں. گیماں کھیڑیاں تے مردہ ستارے جتھا گولا مکمل تھی دے اتھو گھن کے تے ناف تک اے مردہ ستارے اس وچوتا ذرا برابر بھی حصہ دوچے نو دیکھنا حرام ہے. بے پردگی دے مخالف ہیں گیماں دے مخالف نے. پنڈلی مبارک اس تو کپڑا تھوڑا جتنا چب ہوئے ہے تے پنڈلی پردے دے اندر داخل نہیں مرد دی ہے. آپ صلی اللہ علیہ وسلم دے خدمتی جو ابا جان حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے پنڈلی مبارک تو کپڑا نہیں جوڑا گل بات کی دی چلے گئے ہے. تھوڑی دیر گزری حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ حاضر ہوئے اجازت کی دی گل بات کی دی چلے گئے ہے. حضرت عثمان جس ویلے پہنچے حضرت عثمان حاضری دی اجازت چلے ہے. آپ صلی اللہ علیہ وسلم نے جلدی جلدی پنڈلی مبارک تو کپڑا جوڑ کے دے ہے. گل بات کی تھی حضرت عثمان چلے گئے ہیں. امی جان حیرانوں کے سوال کیتے ہیں اللہ دے محبوب گل سمجھ نہیں آئی. صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ بھی ہیں تے تو ساں پنڈلی مبارک تو کپڑا نہیں جوڑا. حضرت عثمان ہیں تے کپڑا جوڑ چھوڑا نے. گل کیا ہے قال النبی صلی اللہ علیہ وسلم الا استحیی من رجل تستحیی منہ الملائکہ. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے صدیقہ کائنات میں حضرت عثمان تو حیاء کیوں نہ کراں تیرے حضرت عثمان تو آسمان دے فرشتے بھی حیاء کریں. اے مقام ہر کہنوں نصیب نہیں ہویا. حدیث پاک بھی چاہے حضرت عثمان نو دے بیٹھے آپ صلی اللہ علیہ وسلم فرمایا کیوں خیر ہوئے حضرت تھوڑی ایک بیٹی
حضرت رقیہ رضی اللہ تعالیٰ میری نکاح بھی چاہیے فوت تھی گئی ہے پہلے تو میں تھوڑا دماد ہم ٹھیک ہے نسبت ہون بھی باقی ہے لیکن بیٹی جو داری فوت تھی گئی ہے قال النبی صلی اللہ علیہ وسلم ان اللہ زوجک ام کلثوم او کما قال النبی صلی اللہ علیہ وسلم حضرت عثمان پریشان نہ تھی ایک بیٹی میری فوت تھی گئی ہے جری تیرے نکاح بھی چاہیے اللہ میری دوسری بیٹی حضرت ام کلثوم دا نکاح آسمانہ دے تیرے نال کر چھوڑے دو نکاح بڑے عجیب آپ صلی اللہ علیہ وسلم دا حضرت زینب نال نکاح بھی آسمانہ تے ہوئے قرآن دی آیت ہے فلما قضا زید منها وطرا زوجناکہا سورتنا سورت العذاب پاوی پارا اے میرے سامنے آیت نمبر 37 کھلی ہوئی ہے حضرت زینب نے حضرت زینب نو طلاق دیتی اللہ حضرت زینب نال آپ صلی اللہ علیہ وسلم نے کہا آسمانہ دے کر چھوڑے تے دوجا حضرت ام کلثوم آپ صلی اللہ علیہ وسلم دی لخت جگر دا نکاح بھی حضرت عثمان نال اللہ آسمانہ تے کیتا اللہ دی قدرت دوسری بیٹی فوت ہو گئی حضرت عثمان پریشان بیٹھے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے حضرت عثمان رضی اللہ تعالی دو بیٹیاں میریاں یکے بعد دیگرے تیری نکاح بھی چاہئیں میں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دیاں 40 بیٹیاں بھی ہوندیاں ایک تو بعد لو جی فوت تھی دی ونجے ہاں میں تیرے نکاح دے اندر لیندہ ونجا ہاں حضرت آدم علیہ السلام تو ہن گئے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم تک اللہ نے جتنے بھی پیغمبر بھیجے حضرت عثمان پوری کائنات وچ او واحد انسان ہے کہ جس سے نکاح دے اندر کسی پیغمبر دیاں دو بیٹیاں آئین آج شہادت دا دن ہے 40 نہارا پانی بند رکھا گیا کربلا والا دی مظلومیت برحق پر حضرت عثمان دی مظلومیت نو تو نہیں بھلاونا قرآن پاک دی تلاوت بیٹھے کرے دن باہی دیوار پھلان کے اندر آگئے حضرت عثمان رضی اللہ تعالی حملہ کی تائنے ہے اے آیت زبان تے جاری آئی فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ یہ آیت نمبر 137 تواری در محلہ کریم کافی انانوہا یہ آیت مبارکہ تلاوت کرے دے پہن تے خون دے فوارے جس ملے وجودی جو نکلے اسی قرآن پاک دی آیت اتے گرے ہے دن قیامت ہے کہ شہید دی شہادت دی گواہی پتہ دا میدان دے سی کہ شہید دی شہادت دی گواہی او دا میدان دے سی کہ شہید دی شہادت دی گواہی حنین تے کربلا دا میدان دے سی حضرت عثمان دی شہادت دی گواہی رب العالمین دا قرآن دے سی ابو قلابہ ایک تابعی ہے صحابہ کرام دی صحبت اختیار کرنا لے فرمیندن میں بازار دے اندر جا رہا ہے ایک بندہ نظر آیا ہے ہاتھ کٹے ہوئے پیر کٹے ہوئے اکھیاں کوئی نہیں یہ میں معلوم تھی دیکھ کہ اکھیاں ہوتیاں کٹیاں لوگ ترس کھا کے پیسے سٹے دے پین تے میں بھی رکا جھوکے پیسے سٹن لگا میں نو ترس آیا ہے ان بندے دی زبان جو لگ نکل دے پین یا عثمان کادا سادہ کا کولا کا وَإِنِّي أَنْتَظِرُ الثَّالِثَ اے حضرت عثمان تیریاں دو گلہ سچیاں ثابت ہو گئیاں میں نو تریجی دا انتظار ہے اور میں بہ گیا میں کہ من انتا ومن عثمان فقیر تے مسکین تو کونے تے جرے حضرت عثمان دا نا گھندا بھی ہے وہ کونے معاف کر یار نہ پوچھ میں کہہ سکے میں کہہ نہیں میں پوچھ سکتا اس بڑی منت کی دی نہ پوچھ میں کہہ نہیں پوچھنا ہے جس ویلے میں اصرار کیتے او غریب تے مسکین میں نو قابل ترس بندہ کھن لگے میں انہا ظالمہ وچوان جنہ حضرت عثمان تے حملہ کیتا ہے اساں جس ویلے پہنچے
حضرت عثمان دی گھر والی بی بی نیلہ حضرت عثمان نو بچاون واسطے سامنے آئی ہے۔ میں او بدبخت ہاں کہ حضرت عثمان دا دل لکھاون واسطے بی بی نیلہ دے چہرے تے تھپڑ مارا ہے۔ بی بی نیلہ چکرا کے ڈٹھیے، حضرت عثمان نے قرآن دی تلاوت روکیے، وہ تو تے دیکھ کے رو کے فرماون لگے ظالم میری گھر والی دے کیوں ہاتھ اٹھائی، اس دا کیا قصور ہے؟ میں حضرت عثمان دا دل لکھاون واسطے بی بی نیلہ دے چہرے تے دوسرا تھپڑ مار گیا۔ حضرت عثمان دی زبان یوں نکلے ہے آماک اللہ وآزلک اللہ بعد خلق النار، اللہ تینو اندھا کر چھوڑے، اللہ تینو ذلیل کر چھوڑے، اللہ تینو جہنم دی بھاد اندر داخل کر چھوڑے۔ اے بد دعا سن کے میں کم گیا، دیوار پھلا کے میں نس گیا، میں نو کوئی پتہ نہیں حضرت عثمان نال بادج کے ہوئے ہے۔ کچھ مدت گزری ہے، شام دے لوگاں دی جماعتاں دی پئی رستے ویچا، وہ حضرت عثمان رضی اللہ تنو دے حامیان انہاں میں نو پہچان جدے، اے بھی انہاں ظالمہ وچ ہوئی جن حملہ کیتا پکڑ کے تلوار دی نوک مار کے اکھیاں میری ڈوئیں کڑ چھوڑیاں، تلوار دیوار کر کے ہاتھ پیر میرے کڑ چھوڑے، اللہ اندھا بھی کر چھوڑے، ذلیل بھی کر چھوڑے۔ تیسری بد دعا ہے اللہ تینو جہنم دی بھاد اندر داخل کرے، ڈردا تاں پتنی موت تو بعد میرے نال کیا بنسی۔ صحابہ جنہ دی دھڑ کی تھی اللہ راضی ہومن دا اعلان کیتا۔ اے وکھری گل ہے کہ حضرت عثمان اس لئے زندہ ہن، واپس ہے، معاہدہ ہویا، لمبی تفصیل ہے، میں چند احادیث قرآن پاک دی ایک دو حوالہ جات سنیں۔ معاہدہ کر کے جس ملے صحابہ کرام نو آپ نے فرمایا واپس چلیے، صحابہ دے دلی خیال آئے ہیں، آپ نے خواب رٹھائی جو عمرہ ودے کرنے ہیں، خالی کیمے میں دے پے ہیں۔ اللہ نے آیت قرآن پاک دی نازل کی تھی، لَقَدْ صَدَقَ اللَّهُ رَسُولَهُ الرُّؤْيَا بِالْحَقِّ لَتَدْخُلُنَّ الْمَسْجِدَ الْحَرَامَ إِنْ شَاءَ اللَّهُ آمِنِينَ۔ سورۃ الفتح یہ حوالہ میرے سامنے ہے، میں نے اللہ وڈی قسم ہے اپنے محبوب نو خواب تا میں سچا دکھایا ہے عمرے اللہ، لیکن خواب یہ گلتا نہیں جو عمرہ اسی سال کرنے ہے، یہ گلتا بچ کو نہیں۔ لَتَدْخُلُنَّ الْمَسْجِدَ الْحَرَامَ إِنْ شَاءَ اللَّهُ آمِنِينَ۔ انشاءاللہ اللہ دی مرضی ہوئی ضرور تو سا مسجد حرام دے اندر داخل تھی سو باسر منامن علیہ حسین بانوال قدرامن علیہ حسین کہ قسم دا خوف دے خطرہ دونوں نہیں ہونا۔ اس سال تام صحابہ نو گھن کے واپس چلے گئے، اگلے سال آ کے عمرہ دا کیتا۔ چند گزارشات آج دی دہلی مناسبت رال میں سنائیں، سارے احباب بڑے سکون نال اطمینان نال تشریف رکھو۔ کوکب صاحب دی نظم ہو سی حضرت بدیالوی صاحب اپنے مخصوص انداز دے اندر تھوڑے سامنے بیان فرمے سے میں دعا گو ہاں اللہ انہوں شرح صدر نال بیان دی توفیق عطا فرماوے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب